دا ایک شاعر انہیں لکھے بھوکا اوقات سادی او جرما اوقات سادی وجنا ہے کوڑے ای جہان تو او سوچے ہا کچھ انسان تو او بھوکا اوقات سادی نعرہ خلافت نعرہ حیدری نعرہ سنت اللہ ڈھیر دے اللہ ڈھیر دے اللہ ڈھیر دے اللہ ڈھیر ساری جماعت دے فصل کو رنگ لا انہیں دی نسل کو رنگ لا جڑ محمد دے بھوکا اوقات سادی او جرما جو اوقات سادی وجنا ہے کوڑے ای جہان تو او سوچے ہا کچھ انسان تو خدمت ہے پیو ماں دے شیر اے شیر میں مجاہد واسطے ملک مجاہد واسطے پڑھتا پیا خدمت ہے پیو ماں دی کپڑے پکڑ دی جڑا حلالی بیٹھے لیکو تو سارے حلالی لگ دو جڑا پیو ماں دا نوکر بیٹھے ہاتھ چا کرے جڑا پتر اپنے اپے دا نوکر ہے ہاتھ چاوے او جڑا پتر اپنے پیو دا نوکر ہے خدمت ہے پیو ماں دی کپڑے پکڑ دی خدمت ہے پیو ماں دی کپڑے پکڑ دی قیمت قرآن تو پوچھا پیو دے قدر دی او قیمت قرآن تو پوچھے پیو دے قدر دی او پیو کو سدے دعوتی او ماں روے دعوتی او پیو سدے دعوتی روے دعوتی بھول دیو سارے احسان تو او سوچے ہا کچھ انسان تو جیڑا چاہتے میرے پوتر نیک تھی میں قرآن دے کاری بڑھن شریعت دے عالم بڑھن ہاتھ چاہتے سبحان اللہ اچھی آواز نالاک تیرے پوتر اللہ کرے عالم بڑھن بھول دیاں پترے کو کر بیٹھی شاد تو ایک یہ جملہ سنی دل لال بھول دھیاں پترے کو کر بیٹھی شاد تو تیری دا حق جو ماری تھی سے برباد تو شاباش دھیری دا حق جو ماری تھی سے برباد تو نیتے ویرات دھیری او کھن دیا زکات دھیری او نیتے ویرات دھیری کھن دیا زکات دھیری او پل پل رو جا ارمان تو او سوچے ہا کچھ انسان میرے علاقے وچ 50 مربے دا مالک 50 مربے دا مالک 50 مربے دا مالک دھیری نے شادیاں کینسی کیتیاں مت دا رقبہ دیونا پوے میں کو قسم مالک دی ایک دی شادی نہیں سی کیتی بئی دی نہیں سی کیتی بئی دی بھیراواں سوترا ملیرا رشتہ دار آکے وہ کیوں دھیری ملہی بیٹھی کہ چپ کرو بس میرا کام جا میں جانا بس پڑھ دیا پہنتے آکھو دھیری دی شادی نہیں سی کیتی چٹے وال تھی گئے مت رقبہ دیونا پوے خدا بچاوے
ایک ماں دی گال کرنا ان دے بعد میں واقعہ دوجا شروع کرنا جڑے تھکے کنوے سجا ہاتھ بلند کرتے آکھو چا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ میرا سردارہ توجہ کر میں تقریر واسطے ایک جاتے گیا ایک بڑھڑی اماں ایک بڑھڑی بی بی کٹھوڑیاں دے سہارے تے لکڑی دے سہارے تے ٹر دی ہے عبدالغفار تو ہوئی میں کہ جیا مامایا میرے سر تے ہاتھ رکھے آدھی تو میرا پتر ہی میں کہ اماں تے کو کیا تھے ای پسو بھی سوٹی ای پسو بھی لکڑی دے سہارے تے ودی ٹر دی وجہ کیا ہے آدھے پتر نے میرے لتاں تروڑ دیتے پتر نے میرے لتاں تروڑ دیتے میں کہ کیوں آکھے میرا پتر شراب پیندے شراب پیتی ودا نشے چاہے میرے کنوں پیسے منگے نس میں پیسے نہیں دیتے میرے کنے کہنا ہم روز دے دیاں والیاں ویچم تہوں دی خاطر بکریاں ویچم تہوں دی خاطر جو چھل پترہا ویچ دیتم کھاگے میرے کنے پیسے کہنا لوہے دا سریا چاہتے سے میرے لتاں تے بارس میرے لتاں ترٹ گئن میں کہ میرے کنے کیا کرنائی علاقے دے چیئرمین کو دھان دے ناظم کو دھان دے چودری کو تے ملک کو دھان دے آدھے پترا تیرے کنوں کچھ نہیں بھی منگ دی جڑے ویلے میلاد پڑھ گھنے میرے پتر واسطے دعا منگی ڈھکیا کھڑے چھوٹتا ہوئے